بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اے محمد جڑا آمنا دلال، ساڈا پیر اے محمد جڑا آمنا دلال، جے تیرا بھی کوئی ایسا ہے سانو بھی وخال۔ ساڈا پیر او جس نے چاننو سی چیریا، انگلی جا اٹھائی چاند ہویا لیرو لیرے، اپنے بھی پیر دا کوئی دس مینو حال۔ ساڈا پیر اے محمد جڑا آمنا دلال، پیر ساڈے پتھرانو کلمہ پڑھا گئے، سیر آسمانوں کر کے راتوں رات آ گئے۔ پیر ساڈے پتھرانو کلمہ پڑھا گئے، سیر آسمانوں کر کے راتوں رات آ گئے۔ قرآن جئی نعمت بخشی رب ذوالجلال نے، ساڈا پیر اے محمد جڑا آمنا دلال۔ او پڑھ کے قرآن دیکھو شان ساڈے پیر دا، او پڑھ کے قرآن دیکھو شان ساڈے پیر دا، نبیاں دی لڑی وچ موتی جے اخیر دا۔ صدیق فاروق ہوری ستے پالو پالے، ساڈا پیر اے محمد جڑا آمنا دلال۔ ہمہ قسم دی تعریفات، تسبیحات، تمہیدات، تحلیلات، اکائی، تنہائی، کبریائی، بڑھائی، اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے درود و سلام امام الانبیاء حبیب الہ محبوب کبریا خیر الورا صدر الاولا شمس الضحیٰ بدر الدجا مستر میرو وفا سرے چشمہ صبر و رضا منبع رشد و خدا والی بطحا صاحب کعبہ قوسینی او ادنا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے ہر پیغمبر نو، ہر رسول، ہر نبی وحی دی اتباع کرتا ہے۔ اللہ دی وحی پیغمبر دا اخلاق ہے۔ جدو اماں جی حضرت عائشہ صدیقہ کائنات رضی اللہ تعالی عنہ تو پوچھا گیا سونے دا اخلاق کیسا سی؟ فرماتیاں نے کانا خلقہ القرآن، آپ دا اخلاق قرآن سی، یعنی آپ قرآن پاک دی عملی تصویر تھے۔ آپ تے اعلیٰ اخلاق دی گواہی، آپ تے اچھے اخلاق دی گواہی، آپ تے حسن اخلاق دی گواہی صرف قرآن نے نہیں دیتی بلکہ سابقہ کتابہ نے بھی دیتی ہے۔ حضرت عطا بن یسار
بیان کرتے نے کہ میں نے عبداللہ بن عمر تو پوچھیا کہ منو تورات دے اندر نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں خوبیاں دسو۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نے ہاں اللہ دی قسم تورات دے اندر بھی آپ دیاں بعض خوبیاں موجود نے جنہ خوبیاں نو اللہ پاک نے اپنے قرآن دے اندر ذکر فرمایا ہے۔ یا ایوہ النبی اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اساں نے توانو سابقہ انبیاء دے گواہ جنت دیاں خوشخبریاں سنان والا جہنم تو بچان والا جہنم تو ڈران والا اللہ دا پیغام اگے پہنچان والا اور روشن چراغ بنا کے بھیجے آئے۔ نیز دوستو تورات دے اندر آپ دی ایک خوبی بھی موجود ہے، حرزا للأمیین، آپ ان پڑھ لوگاں واسطے پناہگاہ ہونگے۔ نیز تورات دے اندر آپ دی ایک خوبی بھی موجود ہے، سمیتک المتوکل، میں نے آپ دا نام متوکل رکھیا۔ نیز نوجوانوں تورات دے اندر آپ دی ایک خوبی بھی موجود ہے، انت عبدی و رسولی، آپ میرے بندے اور میرے رسول ہیں۔ نیز تورات دے اندر آپ دیاں ایک خوبیاں بھی موجود نے، لیس بفصن ولا غلیظ ولا صخاب بالاسواق ولا يدفع السیئۃ بسیئۃ ولکن یعفو ویصفح۔ نہ آقا بد اخلاق ہونگے، نہ آقا سخت مزاج ہونگے، نہ آقا بازاراں دے اندر چیخ چیخ کے گلاں کرن والے ہونگے، نہ آقا برائی دا جواب برائی دے نال دین گے، بلکہ معاف کر دین گے، درگزر کر دین گے۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ نوجوانوں جدوں آپ تے پہلی وحی اتری، آپ انتہائی پریشانی دی حالت دے اندر کار آئے، سیدہ خدیجہ نو جگایا، کیا نہیں خدیجہ منو تو میری جان دا خطرہ ہے، میری تو جان نکل رہی ہے۔ سیدہ خدیجہ میں تیری سیرت تو قربان جاواں، آندیا کینے اے میرے سر دے تاج، اے دو جہانہ دے سردار، پوری کائنات دے امام جی، اللہ توانو کبھی ضائع نہیں کرے گا۔ واللہ لا یحزیک اللہ ابدا، واللہ انک لتصل الرحم وتصدق الحدیث وتحمل الکلہ وتقصب المعدوم
وَتَقْرِئُ السَّيْفِ وَتُعِينُ عَلَى نَوَائِبِ الْحَقِّ۔ فرماندیاں کی نے اے اللہ دے حبیب اللہ توانو کبھی سائے نہیں کرے گا، تسی تو صلہ رحمی کر دیو، تسی تو رشتہ داریاں جوڑ دیو، تسی تو لوکانو اپنے نیڑے کر دیو، تسی تو بڑے مہمان نواز ہو، تسی تو غریباں یتیماں مسکینہ دی مدد کر دیو، تسی تو حق دے معاملات دے اندر لوکاں دی مدد کر دیو، اللہ توانو کبھی بھی سائے نہیں کرے گا۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ سرور قرآن سید ثقلین امام القبلتین جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دو جہانہ دے سردار سی، دو جہانہ دے آپ سردار سی، پوری کائنات دے امام سی۔ میرے نوجوانوں اتنے بڑے رتبے تے فیضیاب ہون دے باوجود انتہائی منکسر المزاج، انتہائی متواضع انسان، لوگاں دے اندر آپ گل مل کے رہندے، لوگاں دے قریب قریب رہندے، آپ دے اور لوگاں دے درمیان کوئی تیسرا بندہ نہیں سی جس دے ذریعے آپ تک پہنچیا جائے، بلکہ ہر بندہ جب چاندہ جدو چاندہ آپ دے نال ملاقات کر سکتا سی۔ جناب ابو ہریرہ فرماندے نے جبریل آپ دے قریب تشریف فرما سی، جبریل کہنے لگے اللہ دے محبوب جی، اے پوری کائنات دے سردار جی، ایک فرشتہ ابھی زمین تے نازل ہو رہا ہے۔ جدوں او فرشتہ آیا انہیں کیا اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم منو اللہ نے اے پیغام دے کے بھیجیا ہے کہ دسو نا تسی بادشاہ نبی بننا ہے یا بندہ نبی بننا ہے؟ اے محبوب جی دسو نا تسی دنیا دی بادشاہ چاہتے ہو، بادشاہ نبی پیغمبر بننا چاہتے ہو یا بندہ رسول بننا چاہتے ہو؟ جبریل نے آپ دی طرف اشارہ کیتا، تواضع لربکا، تواضع لربکا۔ نوجوانوں دنیا دی بادشاہ دا سوال کرنے والے ہو، دنیا دی دولت منگن والے ہو، دنیا دی جاگیر منگن والے ہو، نبی دی طرف اشارہ ہویا کہ تسی اللہ کو آجزی منگو، اللہ کو آجزی دا سوال کرو۔ آپ نے پھر اس فرشتے نو کیا لا بل عبدن رسولا، اے آنے والے قاصد سن لے، میں بادشاہ نبی نہیں بننا، میں شہنشاہ پیغمبر نہیں بننا، میں بندہ رسول ہی بننا چاہتا ہاں۔ پھر آقا لوگوں اکثر دعا کر دے سی اللہم احیینی مسکینا وَأَمِتْنِي مِسْكِينًا وَعَشُرْنِي فِي زُمْرَةِ الْمَسَاكِينِ يَوْمَ الْقِيَامَةِ۔ اے اللہ منو اس حالت دے اندر زندہ رکھ کے میں مسکین رواں، اسی حالت دے اندر منو موت عطا کرنا، قیامت دے دن منو مسکینہ دی جماعت ہوئی اٹھانا۔ اکثر آقا دعا مانگ دے سی، اکثر آپ دے الفاظ سی، ایک مرتبہ آپ دعا مانگ رہے، سیدہ عائشہ نے آپ دے الفاظ سنے، آندیاں کینے اے میرے سر دے تاج جی، اے الفاظ آپ اکثر کیوں مانگ دے ہو؟
اکثر آپ یہ دعا کیوں مانگتے ہو؟ آپ فرماتے نہیں عائشہ تینو اس بات دا علم نہیں، انہم یدخلون الجنت قبل اغنیائہم ب40 خریفا۔ اے نہیں عائشہ، اے مسکین لوگ، غریب لوگ، ماڑے لوگ، مالدار لوگانو 40 سال پہلے جنت دے اندر جان گے۔ اے نہیں عائشہ پیاریے، مسکینہ نال محبت کریا کر، ماڑیاں نال محبت کریا کر، یتیماں دے نال محبت کریا کر۔ مسکین تیرے دروازے تے آجے کبھی خالی نہیں لٹانا۔ اللہ ایسے نیکی دے ذریعے قیامت دے دن اپنا قرب عطا فرمائے گا۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ آقا فرمایا کرتے سی نوجوانوں، اے میری صحابہ دی جماعت، منو موسیٰ علیہ السلام تے فقیت نہ دو۔ آقا فرمایا کرتے سی کہ منو یونس بن متیٰ تے فقیت نہ دیو۔ آقا فرمایا کرتے سی کہ منو ابراہیم تے فقیت نہ دو۔ ایک بندہ آپ دے قریب آیا کہنے لگا یا خیر البریہ، اے مخلوق میں سے بہترین بندے۔ آپ نے فرمایا بہترین بندہ تو حضرت ابراہیم سی علیہ السلام۔ ایک وفد بڑی دوروں چل کے آپ دے نیڑے آیا، کہنے لگا کہ تسی ساڑے سردار ہو، ساڑے تو تسی چنگے ہو، ساڑے تو تسی شان والے ہو۔ آپ نے فرمایا حقیقی سردار تو اللہ دی ذات ہے، تجھی گل لے آپ گل مطلب دی کرو، کہیں شیطان تو انو بہکا نہ دے۔ اللہ اکبر کبیرہ۔ آپ اکثر اپنی عاجزی دا ذکر فرمایا کرتے سی۔ آپ اکثر دو بنی اسرائیل دے لوکاں دا ذکر فرماندے۔ بنی اسرائیل دا او بندہ جیڑا اپنے نیک اعمال دی وجہ تو، اپنے چنگے اعمال دی وجہ تو فخر کردا سی، غرور کردا سی، تکبر کردا سی۔ اللہ نے او دے غرور دی انہوں دنیا تے سزا دیتی۔ دوجا او بندہ نوجوانوں جڑا بنی اسرائیل دے اندر بڑا گنہگار سی، بڑا سیاکار سی، لیکن اپنیاں غلطیاں تے بڑا شرمندہ سی، بڑا نادم سی۔ اللہ نے انہوں دنیا تے ہی معاف کر دیتا۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ کائنات دے امام نے اگر اپنی کسی خوبی نو ذکر فرمایا ہے، ساتھ عاجزی دا بھی ذکر کیتا ہے۔ آپ فرمایا کرتے سی آنا سید ولد آدم ولا فخرام، میں اولاد آدم دا سرداراں لیکن منو فخر نہیں اس بات دے اندر۔ نوجوانوں آپ بڑے بردبار سی، بڑے حوصلہ مند بندے سی۔ آپ نو لوکاں دی طرفوں کوئی تکلیف پہنچ دی برداشت کر دے، تکلیف پہنچان والے نو ویسے ہی معاف کر دیں دے۔ میں تین دو تین مسالہ ان سنانا آپ دی حدیث تو ہی۔ حضرت انس فرمان دینے جگان دے پیر دے نال میں سفر کر رہا سا، سفر کرتے کرتے پچھوں ایک بدو آیا، انہیں آپ دی چادر نو زور نہ کھچیا۔ وہ نجرانی چادر سی، وہ دے کنارے بڑے موٹے سی، انہاں کناریاں تو آپ دی گردن تے نشان پڑ گئے۔ آپ نے اس دی طرف دیکھیا، وہ بدو کہنے لگا یا محمد مرلی من مال اللہ الذی اندکا، اے محمد صلی اللہ علیہ وسلم جیڑا مال توانو اللہ نے عطا کیتا ہے اے دے وچوں سانو بھی دیو۔ آپ نے اس بندے دی طرف التفات فرمایا،
نوجوانوں آپ غصے دے اندر نہیں آئے بلکہ آپ انہوں دیکھ کے مسکرائے. صحابہ نے حکم دیتا کہ میرے صحابہ اس بندے نو بھی مار دیو. آپ دے الفاظ نے صحیح حدیث تو لیس شدید بسرعت انما شدید الذی یملک نفسه عند الغضب. آپ فرمایا کرتے سی طاقتور بندہ او نہیں، پہلوان او نہیں جڑا مدے مقابل نو بچھار دے، بلکہ اصل طاقتور اصل پہلوان بندہ ہوئے جڑا غصے دے وقت اپنے آپ نو قابو دے اندر رکھے. آپ فرمایا کرتے سی من کفا غضبہ ستر اللہ فی عورتہ. جس بندے نے دنیا دے اندر اپنے غصے نو روک لیا، اپنے غصے نو کنٹرول دے اندر لے لیا، آقا فرماندے نے اللہ دنیا تئی اے دے عیباں تے پردہ ہی پا دیں گے، دنیا تے عیباں تے پردہ پہ جائے گا. وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. اللہ اکبر کبیرہ. آپ دے سامنے ایک جنازہ رکھیا گیا. حضرت عمر فاروق اٹھے، کہنے لگے محبوب جی اے بندہ بڑا ہی گنہگار ہے، لا تصلی علیہ انہو راجل فاجر او فاسق. محبوب جی اے بندہ بڑا ہی گنہگار ہے، فاسق ہے، فاجر ہے، اے دی نماز جنازہ نہیں پڑھانی. قربان جائیے پیغمبر دی سیرت دے لوگوں. آپ نے فرمایا میرے صحابہ بیان کرو نام دسو نا منو ایک گل، کیا اس بندے دی کسی نو کوئی نیکی یاد ہے؟ نوجوانوں ساڈی تے نظر لوکاں دیاں کمزوریاں تے ہوندی ہے، لوکاں دیاں خامیاں تے ہوندی ہے، لوکاں دیاں کمیاں تے ہوندی ہے، لیکن قربان جائیے پیغمبر دی سیرت تے آپ پوچھتے نے اے دی کسی نو کوئی نیکی یاد ہے؟ ایک نوجوان اٹھا کہنے لگا محبوب جی ایک رات انہیں مجاہدین دا پیرا دیتا سی، دشمن دا تیر مجاہدین دی طرف نہیں آن دیتا. آپ فرماتے نے اے نوجوانا منو ایک گل دس تو ایک گل ٹھیک کہنا ہے؟ کہنے لگا محبوب جی بالکل ایک گل ٹھیک ہے. آپ اگے ودے اس میت دی نماز جنازہ پڑھائی. نوجوانوں گل سننے والی ہے، نماز جنازہ پڑھا کے آپ نے اپنے ہاتھ نہ اس میت ان قبر دے اندر اتاریا. قبر دے اندر اتار کے مٹی بھی آپ خود ڈال رہے نے، مٹی ڈال کے جب میت نو فارغ ہو گئے تو دعا منگن دا وقت آیا. صحابہ اکرام دے آپس دے اندر تذکرے نے انک من اہل النار، بندہ جہنمی ہے، انک من اہل النار، بندہ اے دوست کی اینو اللہ کبھی نہیں معاف کرے گا. قربان جائیے پیغمبر دی سیرت تے نبی نے ہاتھ چکے آسمان دی طرف دعا کیتی بخشش دی. فرمایا اے مرن والے میں سن رہا اے لوگ کہندے نے تو جہنمی ہے، میں اللہ دا سچا پیغمبر اے بات کہنا اللہ دے حکم نال گل کر رہا کہ اللہ نے او تیری ایک رات علیکھے لگا کے تیری زندگی دے سارے گناہ معاف کر دیتے نے. وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. آیا عرب وچ کھل کے عظیم لے کے چادر دشمنہ تھلے وشان والا. آیا عرب وچ کھل کے عظیم لے کے چادر دشمنہ تھلے وشان والا. پتھر کھا کے تین دے دشمنہ تو رحمت و کرم دے پھل برسان والا. شمع دان تو ہی دا لے کے تے
سارے جگ اتے چانن لان والا اودی شان بدر دینا کی دسام جڑا فلکے عظیم تے جان والا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. ایک بندے نے ایک بدو نے مسجد دے سین دے اندر پیشاب کر دیتا. لوگ اس کی طرف دوڑے باگے کہ انہوں پھڑیے انہوں ماریے دی پٹائی کریے. انہوں پتہ ہی نہیں کہ اللہ دا کار ہے. اللہ دے کران دے اندر اس طرح سین دے اندر پیشاب نہیں کری دا. آپ اس مسجد دے اندر تشریف فرمان. آپ نے روکیا کہ میرے صاحب انہوں کہنا کچھ نہیں, انہوں مارنا نہیں, بلکہ میرے نیڑے کرو. آپ نے بڑی نرمی دے نال انہوں ایک گل کہی, میرے نوجوانا اے اللہ دا کار ہے, اے مسجد ہے, اے عبادت خانہ ہے, اے تھے پیشاب نہیں کری دا. یسرو ولا توسرو بشرو ولا تنفرو. صحابہ نے حکم دیتا میرے صحابہ آسانیاں پیدا کریا کرو, سختیاں نہ کریا کرو, خوشخبریاں سنایا کرو, نفرتاں نہ پھیلایا کرو. وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. ایک بدو آپ دے نیڑے آیا, کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دسو نا تسی کدوں دے نبی ہو, کدوں دے نبی ہو تسی, اللہ نے تو انہوں کب سے نبی بنایا ہے. آپ نے جب وہ دی یہ بات سنی تو آپ خاموش ہو گئے. صحابہ اکرام نے جب وہ دی بات سنی, صحابہ اکرام نے غصہ آیا کہ ایک گستاخانہ بات ایک کر رہا ہے. صحابہ اکرام نے اس بندے نے پکڑنے کی کوشش کی تھی. آپ نے فرمایا کہ پکڑنا نہیں, چھوڑ دو, بدو نو نیڑے کرو. بدو نیڑے آیا. آپ نے فرمایا اے نوجوانا سن, ابھی آدم دی مٹی اللہ نے گوئی ہوئی سی, منو اس وقت تو ہی نبی لکھ دیتا سی. ابھی آدم دی مٹی گوئی سی, اس وقت تو ہی خاتم الانبیاء بھی آپ لکھے گئے سی. کاف اندیا منسلام اجے پہلیاں ہی سی, جدو محمد دی لوئی ہوئی سی. لکھ دیتا ختم رسالت آندام, مٹی آدم دی اجے گوئی ہوئی سی. آیا سارے جہاندان چن بن کے جیدی وچ بائبل پیش گوئی ہوئی سی. سمسام زمین نو باغ لگے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی. وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. آخری حدیث سن لے بات کو ختم کرنا کہ صحابہ بیان کر دینے کے اسی آپ دنال نجد دی جانب سفر کر رہے سام. ایک جنگ واسطے نکلے اور پھر چلتے چلتے ایسے مقام تے پہنچے کہ وہاں درختی درخت سی, کانٹے دار چاڑیاں سی. صحابہ فرماتے نے کہ آقا نے اپنی تلوار درخت دی ٹانی دے نہ لٹکائی. آپ ایک درخت دے نیچے سو گئے. تھوڑی دیر تو بعد ایک شخص آیا, انہیں آپ دی تلوار میں پکڑ کے کیا, میں یمنعو کا منی, اے محمد صلی اللہ علیہ وسلم دسو نام آج توانو کون بچائے گا, آج توانو کون بچائے گا. نوجوانہ ذرا تصور دے زندگی دے اندر آ کہ اگر
میرے اتے دشمن آ جائے میری کیفیت کی بنے گی، تیرے اوپر دشمن حملہ کر دے تیری کیفیت کی بنے گی، لیکن پوری کائنات کا سردار تھلے لیٹے آئے، دشمن نے تلوار پکڑیے، کہنے لگا من یمنعک منی، اے محمد دسو نا جتوانو کون بچائے گا؟ آپ گھبرائے نہیں، پریشان نہیں ہوئے، بلکہ انہوں کیا امنا اللہ منی، اے دشمن سن منو او اللہ ہی بچائے گا، او اللہ ہی منو بچائے گا۔ پھر انہیں تلوار دوبارہ آپ دے سامنے کھڑی کی تھی، پھر کہنے لگا کہ دسو نا توانو کون بچائے گا؟ آپ نے پھر کیا امنعو اللہ منی، منو میرا اللہ ہی بچائے گا۔ اتے مفسرین لکھتے نے، علماء اکرام نے اپنی تقریران دے اندر بیان کیتا ہے کہ اس کافر کو تلوار تھلے ڈگی، آپ نے پھر تلوار پکڑ لی، تلوار پکڑ کے کہنے لگے داسوں تینوں کون بچائے گا؟ دس تینوں کون بچائے گا؟ کافر ہکا بکا رہ گیا کہ میری ہن مدد کون کرے گا؟ پیارے حبیب نے انہوں بھی معاف کر دیتا، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، پوری زندگی آقا حضور میرے بیج بویا نہیں کدی قدورت والا، پوری زندگی آقا حضور میرے بیج بویا نہیں کدی نفرت والا، ہر ایک جسم دے اندر بیج بویا کدی نفاق والا نہیں، پوری زندگی آقا حضور میرے بیج بویا نہیں کہیں نفرت والا، ہر ایک جسم دے اندر اندھیرا دیوا بالیا نت اتفاق والا، جدے جسم وچ کفر دا زہر تکیا اوتے کیتا اے کم تریاک والا، بدر دینا دنیا تے کدی بھی ایسا نہیں آنا، بردبار تے ایسا اخلاق والا، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ خدا دی قسم نہ گلاں نو اپنا لو، دنیا بھی سمر جائے گی آخرت بھی سمر جائے گی، سنت دا سمر تینو روزے جزا ملے گا، سنت دا سمر تینو روزے جزا ملے گا، مدنی دی پیروی کر راضی اللہ ملے گا، سنت دا سمر تینو روزے جزا ملے گا، مدنی دی پیروی کر راضی اللہ ملے گا، 1.25 لاکھ نبی خدا دے ود ود کے شان والے، 1.25 لاکھ نبی خدا دے ود ود کے شان والے، اقصا دے وچ ملن گے 17 بنان والے، مدنی براق والا اگے کھڑا ملے گا، سنت دا سمر تینو روزے جزا ملے گا، مدنی دی پیروی کر راضی اللہ ملے گا، را یار گار مل سی عثمان سی نورین تینو با حیا ملے گا، سنت دا سمر تینو روزے جزا ملے گا، مدنی دی پیروی کر راضی اللہ ملے گا، دنیا دے مسلکان دی اس جگ تے لے تلاشی، ہر ایک مسلک دے اندر کمزوری نظر آسی، اہل حدیث مسلک تینو سب تو کھرا ملے گا، سنت دا سمر تینو روزے جزا ملے گا، مدنی دی پیروی کر راضی اللہ ملے گا، محشر دے دن رب نفسی کل انبیاء بول سی،
محشر دے دن رب نفسی کل انبیاء بول سی مائی باپ سجنا بیلی ایک دجے تو نقصی امت لئی شاف محشر صدچے چ ملے گا سنت دا سمر تینو روسے چسا ملے گا مدنی دی پیروی کر راسی اللہ ملے گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین